اک چرسی توں حافظ قرآن بنن دی داستان اے، ہدایت دا اک معجزہ اے۔ ایہہ لڑکا ہر نشے وچ ڈبیا ہویا سی۔ زندگی وچ صرف اندھیرا، نہ کوئی مقصد، نہ کوئی منزل۔ اک رات چھت تے بیٹھا، اسمان ول تکیا تے دل اندر اک سوال گونجیا، میں آیا اس دنیا وچ کی کرنا؟ فجر دے وقت مسجد کولوں لنگھیا، قرآن دی آواز نوں سن کے اوہدی روح کمب گئی۔ اج اوہی چرسی حافظ قرآن بن چکیا اے۔ سجدے وچ سکون لبھ لیا اے۔ ہدایت رب کولوں آئی اے، پر دروازہ تسی کھلوانا ہوندا اے۔ ایہہ صرف شروعات اے۔ مکمل داستان سننی اے تے لمی ویڈیو لازمی ویکھو۔ اوہدے واسطے اس چینل نوں سبسکرائب کر لو۔ میں ڈسکرپشن وچ اس دی لمی ویڈیو the detail جیہڑی اے اوہ بنائی اے، اوہ ایڈ کیتی اے۔